اجازت ہے جی ذکر پاک شروع کری. چلو میرے بعد امام حسین علیہ السلام دے بڑے ہی بہترین مدہ ممبر تے تشریف فرمائے. میرے پیارے انکل ملک بشیر حسین سالک صاحب، سید وقار حیدر شرازی صاحب، بھائی کمر مالک اللہ صاحب دی زندگی دراز فرمائے. صلوات ہکا پڑھ دے ہو، اچھی پڑھ دے ہو، اللہم صلی اللہ. ٹھیک ہے جی. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. اللہ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین. بے شمار. والسلام والمرسلین برعظمت مصطفیٰ صلوات. ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولیدی شان تے اچھی صلوات. الذی بسم اللہ کریں. مہربانی جناب. فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری. امام حسین علیہ السلام تو نے اس دجر عظیم عطا فرمائے. ماشاءاللہ بھی تھوڑے سنن دی کیا بات ہے. بغیر کسی انتظار دے پہلی سطری میں مصائب دی پڑھتا ہوں کیونکہ فضائل جتنا پڑھیا جاوے ملک صاحب اے تیری میری حسرت ہے تے کدی علیحدہ بے کے سوچیا ہی جڑی شام چکر رہا سیدہ راضی ہو گئے. بسم اللہ. تیری اپنے کسی غم میں چاہے نہ نکلے میرے مولا دے. کمر بھائی 18 بھیراواں دی بہن سفران دی تھکی ہوئی سین انکل جی بڑی شام میں چٹر رہا دیئے وہ فقط مصائب دی وجہ تو کر رہا. اور جیسے بندے دی توجہ میرے علیہ پاس سے میرا اللہ گواہ ہے جدو مولا دا کوئی ذاکر مصائب پڑھ دا ہے ایتھے ممبر دے قریب ہوں دیئے توڑے باہر میں امام علیہ السلام دی کرسی سطر پہلی سمجھا لئی زندگی دا روان سے پہلی سطر موجود ہے.
اس علاقے آلیا تیری اس امام دی کرسی موجود ہوندی ہے جڑا ہون ہی پردے دے وچ پانی نہیں خون بیٹھا ہائے کر چھوڑ یار مطلب پاسے نال سجا دو اور مستورات دے اندر پردے دے اندر ہوندی ہے 18 بھراواں دی بینڈ تشریف فرما میرا اللہ گواہ جدو مولا دا کوئی ذاکر مسائب پڑھ دیں وقت رو کے میری سینہ دیئے کوئی تا میرے حسین نو روے ہائے کر چھوڑی یار مطلب پاسے نل سجا دو بھی میری سین رو کے آدھے میری غریب ہاں چاچا میری آدھے سین رو کے آدھے میری غریب ہاں بی بی آدھے اساں بھیڑا نو بھراوان دیاں لاشا تے رومن کہنے سیدہ راضی ہوئے یار بسم اللہ کرو میرے مولا دے زدہ وقت بی رو کے آدھے کوئی میرے عباس نو روے اس علاقے آلیا وڈے مانا نلی دیاں تھیاں نو علمہ والے عباس تھے چاچا اللہ عزت دے بھی ہاتھ کھول دے سنیاز مولا ہاتھ اگر عباس علیہ السلام دی امانت ہے تیرا سجا ہاتھ یا سر تھی ہوئے یا سینے تھی ہوئے ایک بات دا جواب دے ایک بہن ہوئے تے بھیرا اگر دا بھی ہوئے مان سارے ہاں تھی ہوندہ ہے نہیں دکھ لگے گا خضر بھائیو سزادار تھی جڑا حاضر بھی ہویا تھی ہوندہ ہاتھ سر تے نہ آیا ایک بہن ہوئے او دے دا بھیراؤں میں مان سارے ہاں تھی ہوندہ ہے لیکن دا بھیراؤں ہیں چون کوئی ایک ایسا بھیرا ہوندہ ہے چل شیعہ نہ ہوئے جدہ ماتم نہیں آیا جے دے اتر سب تو دھیر مان ہوندہ ہے ماتمی نہ لگا لے میرا توڑے اتر سوال ہے تے زینب حسین دے کتنے بھیران ہاتھ نہ جواب دیو کتنے بھیران 18 بھیراواں دی بہن آئی روندے تاں ودے آئے مان سارے ہاں آئی لیکن سب تو ڈھیر مان علمہ والے عباس تے آئی میرا توڑے ہوتے سوال ہے جدہ دا محرم نو جدہ عباس تو زین چھٹیوں سے اس سے لے میری سین آلی ابائی مدھا کے آدھیا عباس تو لہ گئی ہیں میں بھر جائیاں کی دل سیدہ راضی ہوئے یار میرے حصے دی عبادت ہو گئی واللہ با خدا مقصد روا مانے کوئی بندے مارنا مقصد نہیں چلو راضی ہو جاوے جڑی شام میں چکر رہی ہے میں دعا مانگدا میرے اللہ تین اپنی عظمت دا واسطہ ان مومنوں زندگی وچ ایک واری شام دا او بازار وکھا لاکھ صاحب شام دے بازار تے اگر ہائے نہ نکلی دکھ ضرور لگ سی کہڑا بازار اللہ تین اپنی عظمت دا واسطہ ان مومنوں ایک واری شام دا او بازار وکھا جتے آلیا بے بے کٹر دی گئی آئے کر چھوڑ یار مطن پاسے نال سجا دو جتنے شام دے زوار بیٹھی ہو تو سنگوائی دے سو میں جھوڑلی چاہ کے دعا مانگدا توڑا مہمانا شبیر دا ذاکران سین دا زواران دعا مانگدا اللہ اس سال تینو کربلا بھی لے جاوے اللہ اس سال تینو نجف اشرف بھی لے جاوے لیکن زندگی وچ ایک واری اللہ تینو شام ضرور لے جاوے کیسر بھائی مسائب دیئے سترے جس ہستے پورے مضمون دی محنت کر کے آیا ملک صاحب ذاکری یہ چنکل جی لفظ ہوندے کوئی پتھر نہیں ہوندے صدر ہے سمجھا لئی تو گھر تیں روسیں مسلح تے روسیں اور پوری زندگی دا رومان اسے سترچ موجود ہے جتنے شام دے زوار بیٹھی ہو یار جھوڑلی چاہ کے دعا مانگدا اللہ اس سال تنوں لے جاوے شام جدو شام چو ہو کے لگ صاحب زوار واپس آندے و دوست مومن رشتہ دار پوچھ دن زوار جی تو شام گیا ہیں سنو ایک بات دا جواب دے کیا شام دیاں او تنگ گلیاں او بازار ہونوی ہے جی تو سجاد پھٹیاں نو لے کے گھر وہ بندہ مزاجن امیر ہے یار جڑا حاضر بھی آئی تھی دا ہاتھ سر تے نہیں آیا لکھ لکھ باری میرے مولا دے دار سارے دے سو سر تے ماتم دا گرسا شام دیاں او تنگ گلیاں او بازار ہونوی ہے جی تو سجاد پھٹیاں نو لے کے گزریا اس علاقے آلیا میں شبیر دا ذاکرہ ممبر تے جھوڑی چاہ کے دعا مانگدا اس سال تو جاویں شام تے جدا شام جاویں گل سے بد کلا نہ ہوئے تیرے نال دھی ہوئے تیرے نال بہن ہوئے تیری کنڈ پچھے تیری گٹھڑی ماں ہوئے اتنا ترائے رشتیاں نال جاویں شام تے جدو اتنا ترائے رشتیاں نال تو شام دا بازار عبور کر لیا وقت تینو پوچھنا نہ پوسی تینو پتہ لگ ویسی بازار اچکی میں گزریاں علی سردار دیاں تھی ہاتھ چاہو یار اتنے ہلکے دے بات میں بیٹھی ہو بول کے چنہ لفظت ہی میرے حصے دیاں مجلسہ ہوں دیا رہی بسم اللہ کراؤں میرے مولا دیا واللہ با خدا میں ممبر تے ہاتھ رکھ کے بیادہ میرے دل کچھ ہو رہا
لیکن جس مضمون دا بھائی کیسر عباس نے حکم دیتا وہ پڑھ دینا، میرا پڑھ لینا سوکھا۔ بھائی کیسر عباس تو اپنے وطن تے بے کے گھارے چ بے کے سن لینا سوکھا۔ رل میرے نال تے اس امام تو پوچھئے جیڑا ہونی پردے دے وچ پانی نہیں خون بیٹھا۔ مسائب دی ابتدا جس بندے نے یاد ہے، میں آکھے نا تسی پانی رون دیو، ممبر دے قریب ہوں دیو، توڑے باہر میں امام علیہ السلام دی کرسی، تسی پانی رون دیو، اللہ دی آخری حجت مولا خون رون دیو۔ تیرا بارواں امام خون رو کے پہ فرمائیں دن میرا سلام ہے اس شام دی کم سن کہہ دن تھے۔ بارواں امام رت رو کے پہ فرمائیں دن ہو جن دے کرنا دے دوران دے کنڈے باندھ رہے تے دور لہ گئے۔ جڑی رو کے آدھے بابا میں سخی دی تھی آم او مانگ لوے آ میں دور لہ دے ماں۔ جڑی سین رو کے آدھے بابا اس دور انج لاہے میرا خون نہیں۔ سیدہ راضی ہوئے یار میں ہر عزادار دا نوکراں ایک کربلا دا منظر ہے۔ آغاز مجلس الحمدللہ میرے حصے دی عبادت ہو گئی۔ چاچا قسمت حسین علیہ السلام دی اس 4 سالہ دی بکھڑی تھی۔ احمد پرسیال میں یہ سترہ کی آئی پیر دی بہنی بھائی کیسر عباس میں یہ سترہ کی آئی جو قسمت حسین علیہ السلام دی اس 4 سالہ دی بکھڑی تھی دی۔ منبر دے سامنے ایک بزرگان چٹی داڑی آئی مسائب اٹھی پائے، بزرگ موت ماتم کر گیا دے بیٹا اس بات دا جواب دے اے سین 4 سالہ جو بکھڑی کی میں ہوئی۔ ہون ماتم دی تیاری کر یار متن پاسے نال سجاد ہوگی۔ میں نو عباس علیہ السلام دے علم دی قسم میں نے یاد ہے 2 سال پہلے دی بات ہے میں ایک سترہ کیا ہے میرے بعد ڈھیر سارے ذاکر ممبر تے تشریف فرمان اتھے لائیو چل دی پئی آئی ایک کاری یہ لگتا ہے جو مجلس نہیں کربلا دا منظر ہے۔ میں آکے انکل جی حسین مظلوم دیاں 2 تھیاں، ایک دی عمر 7 سالے دوسری دی عمر 4 سالے۔ میں آکیا میں دستان اے 2 بیبیاں بٹھڑیاں کی بھی ہویاں بھئی کوثر عباس میں سترہ کیا ہے بزرگ موت ماتم کہتا ہے۔ میں آکے انکل جی جیڑی سین 7 سالہ دی بٹھڑی ہے او بٹھڑی تاں ہوئی اس پیون اور ٹردہ نٹھا یا حسین جیڑی 4 سالہ دی بٹھڑی ہے او بٹھڑی تاں ہوئی اس پیون اور کسدہ نٹھا۔ سارے کرو سر تے باتا پیو دے کاتے لگے ہاتھ جوڑ گیا دے نمار انو اکبر دے موت کھا۔ سیدہ راضی ہوئے یار تیری نسل آباد ہوئے یار سوائے غم حسین دے دنیا دے کسے غم میں تیری ہائے نہ نکلے ہو میرے مولا دے عظم۔ 2 اوکھیاں شاہتیں مولا دا ہر مدہ پڑھ دا ایک امام حسین علیہ السلام دا وہ چھوٹا بیٹا۔ میں تیرے ایک لمحہ ضائع نہیں کیتا میں تبین دی ابتدا کرتا پیا۔ ایک شبیر دا وہ چھوٹا بیٹا کوئی ہے جڑا سن کے ہائے کرسی جنہوں ایک دیں وچ مسلمانہ ترائیاری کٹھ ہے۔ ایک او حسین دی زخمی تھی دیکھو مسلمانہ شام تائیں مارے ہاں۔ پورے مضمون اچھ سب تو زیادہ درد لیے صدر اس علاقے آلے آرون دے تاں ودیاں انہاں 2 بچیاں دی ماں ہے کہ تاریخہ دیئے جڑی سین واقعہ کربلا تو بعد نہ چھانت بیٹھی عدب دی دھرتی ہے میں جتنا پڑھسا عدب نال پڑھسا حوصل نال پڑھدا کلوتا جڑی سین واقعہ کربلا تو بعد نہ چھانت بیٹھی نہ ٹھڈا پانی پیتا دھوپتے بویا علی اصغر دی ماں چچا سے بے کتابہ دے شام دے راتے 2 قبروں بناویا اصغر دی ماں جیدہ ہاتھ آزاد ہے یارو دا ہاتھ سر دے اسی ایک کو تے لکھیا اصغر ہاتھ چاہو نا یاد اتنے ہلکے دے بعد میں بیٹھی ہو دو جیو تے لکھیا سکینہ انہوں 2 قبروں دے درمیان جڑی جھا بچ جاویا او دے تے لکھیا حسین حسین لکھ کے تے رو گیا کیا مولا تیرے سونے اکبر دے ارمان سر تے ماتم دا پروسا یار زہرہ جائیاں دی حضرت مولا تیرے اصغر دے ارمان تیرے اوسو بطریجے دے ارمان جڑا جیندہ ہائی تے لاش ہوتے گھوڑے بھن گئے او بندہ شیعہ کوئی نہیں جدہ ماتم نہیں آیا رو کے تے کربلا لے پاسے اصغر دی ماں منہ کر کے آکھیا مولا زینب دی چادر دے وڈے ارمان او جڑی شام غریباں حرام زادے ہاتھ نال نہیں نیزے نال لٹ گئی زینب آدیا یا باس کون لہ گئی ہیں بہنہ دے وال کھلے ہوئے ہاتھ سیدہ راضی ہوئے یا سیدہ راضی ہوئے میں ہر عزدار دا نوکر اس قسمت حسین دی
تے قسمت حسین علیہ السلام دی اس 4 سالہ دی بڑھڑی تھی دی ختم ہو گئی انتظار مٹیاں تے رومن والے عزادار و بزرگاں دی ایک ستر زبان تے آ گئی ہے زندگی دا کوئی پتہ نہیں اس علاقے آلیا بزرگ پڑھ دیوں دیاں تھی ملن گئی کربلا دے میدان پیو ملن گیا شام دے زندان بزرگ پڑھ دیوں دیاں قسمت دی بات ہے جداں تھی ملن گئی پیو دی موک گئی اجے بھی ماتم نہیں آیا تے جداں پیو تھی نو ملن گیا تے شام دے زندان تھی دی موک گیا سیدہ راضی سر تے ماتم وہ بندہ کر دے جس بندے نو علی حسین تا زخمی ساری آج اس علاقے آلے آجا ملے سجاد علیہ السلام دے انج کڑیاں والے ہتھاں تے بھئی کوثر عباس بابے دا کٹی ہویا سر آیا خدا جانے کے جیا منظر اسی رات مدھی سجاد دی حقل مار کے تیرے چوتھے امام نے فرمایا باقر لال بیٹا ذرا دادے دے منہ رومال ہٹا آئے ہو میرا اللہ پتہ نہیں چند بندے یار کس خیال جو بیٹھے نے اس علاقے والے انکل جی باقر رومال ہٹایا جنہیں سجاد ویکھیا گلے تے زربان شامل ہو تو بین دی ابتدا کرا گلے تے زربان اے ظلفان شبیر علیہ السلام دی ترٹی ہوئیاں تو سارے انہوں پتہ یار قدیمی مولا دی زدار تشریف فرماؤ حسین علیہ السلام مانو پیارا کتنا آئے سہبے کتابہ دے دیں حسین علیہ السلام دا ایک وال ترٹ پویا ماں سارا دیں بھائی کے روندے آئے ماما بہنہ نو نال رلا کے اسی روندے تاں ودے آئے ظلفان حسین دیاں ترٹ گئیاں مرحبا مرحبا لفظ ہوندے یار کوئی پتھر نہیں ہوندے نوکری انگل پہلے وین تے اگر رومنا سی پورا مجمع سی سر تے ماتم دا پرسا سلا کیا لیا میرا اللہ گواہ سینے تے ماتم کرنا شبیر دی سنت ہے سر تے ماتم کرنا علی حسین دی سنت ہے تے میں ممبر تے ہاتھ رکھ کے بیادا روندے تاں ودے آئے جتنا شبیر دا سینہ زخمی آئے اتنا زینب دا سارا زخمی آئے ہونا ہاتھ چاہو یار جتنے ہلکے دے مات میں بیٹھے ہو شام دے بازار ہے جی میں پتھر لگ دیا نا زینب سر چھکا بیا حرام زادہ نیسے نال سر چاہ کیا تھا یہ ہون دس تیرا عباس کن گیا حوصلے زینب دیا یہ بہن عباس دیا عباس تو بعد میں اجڑ گئی ہاں جنہ تیرے واسی چاہے نہ میرے واسی چاہے ہائے سارے اندے واسی چاہے تھوڑا ساتھ دے بھئی اللہ عزت دے بھی تھوڑا آواز کھولی کو کھول میں وین دی ابتدا کرن جی میں سجاد ویکیا گلے تے زربان اے ظلفان شبیر دیاں ترٹیویاں اے آبرو مولا دے کٹے ہوئے اے چہرہ حسین دا زخمی رخسار مولا دے زخمی ماتم نہیں آیا یار امام دے لب زخمی دندان مبارک شہید رنا سجا سید پہلا وین کر کے آدھے بابا اکاں کھول میں کشام کھا گئی سجاد اگلا وین کر کے آدھے بابا کس ویلے سنا کر لیا وے سجاد جانے دے شام سجاد آدھے بابا مینو تیری قسم کربلا بھج دے گھوڑے تو لہنا سوکھا بابا زینب جے ایمانال کدی اس بازار کدی اس بازار سجادہ دے بابا شام دے بازار شراب چل دے پیا آلیا دے سر تے چادر کوئی لیا حسین سجادہ دے بابا شام دے بازار شرابیاں دا رشو دیا سجادہ دے بابا مینو تیری قسم بازار کیسا موڑ آیا بابا بازار زینب مٹی تے جھڑ پئے سارے کرو سر تے ماتا سجادہ دے بابا جے ویلے بازار زینب جھڑ دیا لوگ تاڑیاں مار کے ہس دیا بابا بازار پونا میل آلیا انج ٹورے نیویں تسا اکبر دلاش ہر موڑ تے آدیا یہ عباس پھرا سیدہ راضی ہوئے یار شام علی سین راضی ہوئے زندگی دا کوئی پتہ نہیں لکھ لکھ واری لکھ سے میں محرم بین کر دینا
اس علاقے آلیاں جویں شبیر اکھاں کھولیاں کڑی الجوان پوتر دی داڑھی چٹی نظر آئی امام نے فرمایا ہے سجاد بیٹا جوانی چگٹھڑا ہو گیا سجادہ دے ہاں بابا کربلا دا میدانا بابا جتے اکبر دا گھوڑا جاویا تو سنا لٹبیاں تے بھج دے آوے بابا پلوے چتواڑی دہڑی دا رنگ تبدیل ہو گیا سیدہ دے ہاں سجاد میری مجبوریا میں اکبر دے ہاں چنیزہ کٹھیا ہوئے جوانوں نے سے دنایا سجاد دی رات ود گئی سار نوحان اللہ کے سجادہ دے بابا تو سامنے سا کٹھیا جتھی ماں ڈر دے بے غیر پاوے چا سارے ماتم کرو گئیے دہڑے رنگا بدلائے جتھے ویرد کا دے سیدہ راضی ہوئے میں ہر عزادار دناؤں کر رہی جنہیں جنہیں تو آڑی اس پوری پٹی تے چاچا بہن بھیرا دیا تھا ہے زندگی دا پتہ کوئی نہیں اتنے دھیاں دے پہ کے بیٹھے ہو بالخصوص اے اگلے بہن توڑے سے جینا کیسر بھائی نے میں مسومانو بابے دا کٹی ہویا سر ملیا سار نوحان اللہ کے بی بی پہلا بہن کر کے آدھی بابا ایک واری آنکھاں کھو جائے توانو ماریا اس پورے راہ سجاد نو بڑا ماریا اگلا بہن کر کے آدھی بابا 10 محرم دی راتا بابا تسا فرمایا مسوما پھوپیانو تنگ نہ کریا رو کے آدھی بابا بہنہ کو نو پوچھ دے مسلمانہ جتھے ماریا میں کوئی شکایت نہیں کے دے ماتم کر کے آدھے بابا ایک واری اکھا کھول روح سار گوا ہے نہ تھے تیری دے جڑے شام ازلا مکمائے میرے دور لحل جڑا حلقے دا ماتمی ہاتھ جاؤ جڑا ماتمی ہاتھ جاوے زندگی دا پتہ کوئی نہیں جڑا شبیر دا عزادار ایک واری ہاتھ جاوے یا ایو ہاتھ سر دے رکھ جڑا ہاتھ جایا اتنو وسطہ حسین دا ایو ہاتھ سر دے رکھا اگلا وین کر کے بی بی آدھے بابا اتنا دسا بابا بھیراما دی جاگیر ہوئے مان کنوں دائے حسین دے سکینہ بھیراما دی جاگیر ہوئے مان بھائنہ نو ٹھیرو دائے تیرا ماتم آیا ہے مٹی اٹھے جھاڑ پئیے ماتم کر کے آدھے سن بابا ایلی اکبر دے جاگیر دے ویچ سر دا پرسا میں کون شمار تماچے مارے میں تو آدھے لاش یارے تنکر بلا دا منظرے ہر زدہ دے ششر دے ماتم دا پروشا بھائی کیسے نباس جس وین دا تسی حکم کی طرح میں وہ پڑھ دینا بات سارے دے ششر دے ماتم دا پروشا ملک دی دعا فرمائے سو اس علاقے آلیا شام دے زندان ایک میری سین دا روح پرواز ہو گیا بزرگ پڑھ دے ہوں دے آن منظر کیڑا بڑے ہیں سجاد بہن دا جنازہ چایا بزرگ پڑھ دے ہوں دے آن کڑیاں لے ہتھاں تے رسیاں لے بہن دا جنازہ کھٹی کھٹائی کبر زہر ہوئے سجاد بہن نو کبر ہی دفنایا زین آبادی سجاد بہن نو کی میں